بسم اللہ الرحمن الرحیم۔ ایم بی وی لاگ چینل دے نال میں تہاڈا اپنا محمد اویس کھوکھر تے میرے نال اج موجود نیں ساڈے دوست، ساڈے بھرا، ساڈے سنگی اور اک ڈویلپمنٹ سیکٹر وچ بڑی جانی پچھانی شخصیت، جناب چوہدری محمد یوسف صاحب۔ ایہہ وی کسے تعارف دے محتاج نہیں، کیونکہ ایہناں دا وی ڈویلپمنٹ سیکٹر وچ بہت زیادہ کنٹریبیوشن ہے، بڑا ایہناں کم کیتا ہے۔ تے اس واسطے دوسرا کوئی مزید یعنی کہ تعارف جان دی ضرورت نہیں ہیگی۔ تے میں ایہناں نوں تھوڑا ایہہ دسنا چاہنا کہ اسی ریسنٹلی ایہہ ایم بی وی لاگ اک چینل شروع کیتا ہے، جیندا بیسیکلی مقصد جیہڑا ہے اوہ کی ہے کہ جیہڑی ماں بولی ہے اوہدا پرچار، کہ اسی جیہڑے ہاں، ساڈی جیہڑیاں نسلاں نیں اوہ ماں بولی توں پچھے ہٹدی جا رہیاں نیں، جبکہ جیہڑی قوم نے وی ہن تک ترقی کیتی ہے، اوہنے ماں بولی چ کیتی ہے۔ تے اسی ایہہ تہاڈے کول ذرا پچھنا چاہواں گے کہ تہاڈا ایہدے بارے چ کی خیال ہے؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ اویس بھائی، تساں موقع دتا اج مینوں اپنے اظہار خیال کرن دا۔ ایہہ بہت ہی اچھا انیشیٹو ہے اپنی کلچر نوں، اپنی ماں بولی نوں پروموٹ کرن دا، اور میں تہانوں ریئلی اپریشیٹ کرنا واں۔ بہت اک اچھی ایفرٹ تسی کر رہے جے، کیونکہ جنیاں وی دنیا چ قوماں نیں، اوہناں ترقی کیتی تے اپنی زبان تے کیتی، اپنی زبان نوں اپنا کے کیتی ہے۔ اور جس ویلے اسی بڑے کیژول ہونے آں نا، تے سانوں اک بولن دا موقع ملدا ہے، تے اس ویلے اسی اپنی زبان چ گل کریے تے بڑی اچھی کمیونیکیشن ہو سکدی ہے۔ اور جس ویلے اسی دوسری زبان بولن، گو کہ اردو ساڈی اک قومی لینگویج ہے، بولنی چاہیدی ہے۔ بہرحال، جس ویلے اسی اردو بولنے آں تے 50% ساڈا بیریئر بن جاندا ہے، جیہڑی ایسی کمیونٹی نال جیہڑی کہ اردو روانی نال نہیں بول سکدی یا بول سکدی تے اوہ بڑا معیوب سمجھدے نیں۔ اس چیز نوں دور کرن لئی اور اپنی کلچر نوں پروموٹ کرن لئی، اپنے کلچر دیاں جیہڑیاں چیزاں نیں اوہنوں پروموٹ کرن لئی تساں بڑا اک اچھا انیشیٹو لیا وے۔ اس دے نال اک تاں پنجابی پروموٹ ہووے گی، دوسریاں پنجاب دے اندر جیہڑا کلچر ہے، بہت رچ کلچر ہے، اوہ پروموٹ ہووے گا۔ جی یوسف بھائی، جس طرح تسی کہیا کہ بھئی ایہہ جیہڑی ہے وے بیریئر بہت زیادہ آ جاندے نیں، جس وقت اسی کسے ہور اس مکتبہ فکر دے لوکاں نال گل کر رہے ہوندے آں جنہاں دی ایہہ زبان نہیں ہوندی، تے اس وقت کافی جیہڑے نیں مسائل پیدا ہوندے نیں۔ تے الٹیمیٹلی ایہدا یعنی کہ خلاصہ ایہو ہی ہے کہ اسی جیہڑی ہے وے، جیہڑی ساڈی کمیونیکیشن جیہڑی ہے سی، بڑی اک فریکوئنٹلی کر سکنے آں۔ جیہڑا ساڈی اک کمیونیکیشن فلو ہے، اوہ اک اچھا جیہا ہے، اوہ ساڈی اپنی جیہڑی ماں بولی جیہڑی ہے، اوہدے وچ ہی بن سکدا ہے۔ تے اس واسطے دوسرا اسی ایہہ کوشش کیتی ہے کہ بھئی اسی جیہڑی ماں بولی نوں اپنائیے، کیونکہ ایہنوں اینا نیگلیکٹ نہ کریے۔ بالکل جی، تسی سر، پاکستان اک فیڈریشن ہے، ایہدے چار صوبے نیں، بلکہ ہن تاں پنج صوبے نیں۔ گلگت بلتستان وی اک صوبہ، اوہ اس دا اضافہ ہویا وے۔ چواں چ مختلف زباناں بولیاں جاندیاں نیں، مگر جس ویلے نیشنلی ویکھیا جاندا ہے نا، اس ویلے اردو بولی جاندی۔ اردو پورے پاکستان چ سمجھی وی جاندی ہے، بولی وی جاندی ہے، مگر ود ایکسکیوز تسی کہہ لوو، دو پٹھان اگر پاکستان چ جنرل نیں نا، تے جس ویلے اوہ آپس وچ گل کرن دے نا، اس ویلے اوہ پشتو بولن دے۔ تسی پٹھاناں دے بچے دیکھ لو، اوہ تہاڈے نال عام کمیونٹی نال گل کر رہے نیں تے پنجابی بول لیندے، مگر جس ویلے اوہ اپنے آپس وچ گل کر رہے نیں نا، تے اوہ پشتو بول لیندے۔ سیم لائک بلوچی ہے، ایون تسی سرائیکی ویکھ لوو، سرائیکی وی، میں یونیورسٹی رہیا واں، اوتھے ساڈے نال 8-10 جیہڑے سٹوڈنٹ سی، اوہ سرائیکی سی۔ اوہ بڑی اچھی زبان ہے، بہت مٹھی زبان ہے، بڑے اچھے لوک نیں۔ اوہ وی جس ویلے ساڈے نال گل کردے سی نا، اردو چ یا پنجابی چ گل کردے سی، جس ویلے اوہ آپس وچ گل کردے سی نا، تے اوہ سرائیکی چ گل کردے سی۔ اور ہونی چاہیدی ہے، ہر اک علاقائی شخصیت، علاقائی جیہڑا تشخص ہے نا، اوہ ضرور برقرار رہنا چاہیدا ہے۔ ہاں۔ اس توں سانوں پنجابی نوں پروموٹ کرنا چاہیدا۔ یوسف بھائی، ایتھوں یعنی کہ ایہہ اسی گل یعنی کہ اخذ کر سکنے آں کہ ماں بولی دے نال ہم جھولی۔ بالکل۔ یعنی کہ جیہڑے ہم جھولی نیں، اوہ فیر اوتھے ماں بولی اڈاپٹ کردے نیں۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ اس واسطے یعنی کہ اینا کو بیریئر لے آؤندے نیں کہ بھئی اسیں، کیونکہ تسیں یونیورسٹی چ اوہناں دے ہم جھولی نہیں سجے آئے۔ ٹھیک ہے، اس واسطے تہاڈے سامنے جیہڑے نا اوہ اپنی ماں بولی بولدے سن، جدکہ جیہڑا تہاڈے نال اوہ اردو وغیرہ چ جیہڑے گل کردے سن۔ تے تہاڈی آمد دا بہت شکریہ۔ ان شاء اللہ تعالیٰ ٹائم ٹو ٹائم اسیں اس طرح دے کوئی ایونٹ آرگنائز کردے رہاں گے تے تہانوں اوہدے چ مدعو کردے رہاں گے۔ جی، میں سر ضرور حاضر ہوواں گا۔ بہت شکریہ، تسیں اج موقع دتا مینوں اپنے اظہار خیال کرن دا، بہت شکریہ۔